ہے توجہ اللہ خوش رکھے آپ کو ربائی شہید دا قطرہ اجنی زمین تے آندا خوش بخت شہید دے لہو دا قطرہ اجنی زمین تے آندا سبحان اللہ زور سے
ہے زہرا فاطمہ ہے پلے پاکیزہ کھیر دے اما ہے زہرا فاطمہ ہے پلے پاکیزہ کھیر دے رب نو جانا پیش کرے شانار لا تکبیر دے جو حسینی ہوگا بھرپور داد دے بھرپور داد دے حسین پیارا حسین ہمارا حسین پیارا حسین خلافت راشدہ نانا ہے میرا سبحان اللہ سبحان اللہ حسین تیرے شان ودے سنی دا ایمان ودے میں قربان حسین تیری عظمت تو تیری شجاعت تو تیری بہادر تو تیری شہادت تو اس وقت آپ نے خدا مدارت کہ بچونوں برباد ہو جاؤگے میں آباد ہو گیا میں کامیاب ہو گیا تسی کامیاب نہیں ہوگے ناکام ہوگے ناکام رہوگے میدان محشر بھی پشیمان ہوگے میں کہتا نہ نانا ہے میرا مصطفیٰ نانا ہے میرا مصطفیٰ نانا ہے میرا مصطفیٰ نالے بابا ہے میرا مرتضی نالے بابا ہے میرا مرتضی نالے بابا ہے میرا مرتضی اما ہے زہرا فاطمہ اما ہے زہرا فاطمہ ہے پلے پاکیزہ کھیر دے اما ہے زہرا فاطمہ ہے پلے پاکیزہ کھیر دے رب نو جانا پیش کرے شانار لا تکبیر دے جان رسالت جان صحابہ ہمارا حسین پیارا حسین ہمارا حسین پیارا حسین خلافت راشدہ ملک شہادت علی طاہر سچ بولو ایمان زیادہ ہو رہا ہے زور سے بولو جس کا زیادہ ہو رہا ہے ہاتھ کھڑا کر کے کہو کہ واہ حسین واہ حسین واہ حسین توجہ کرنا بھائی رب نو جانا پیش کرے آنار رب نو جانا پیش کرے شانار لا تکبیر دے کربلا دی سرزمی تے بیکن تاز شبیر دے کربلا دی سرزمی تے بیکن تاز شبیر دے صوفیوں اپنے خط پڑھو زور سے بولو زور سے بولو او کوفیوں لا یوفیوں کوفیوں اپنے خط پڑھو کوفیوں اپنے خط پڑھو اپنے خط پڑھو خود تسی ہی بلوایا سنو خود تسی ہی بلوایا سنو خود تسی ہی بلوایا سنو ہونے کیوں ساڑھے سینیاں نو ہونے کیوں ساڑھے سینیاں نو ہونے کیوں ساڑھے سینیاں نو پہلے سے آندے نال چیر دے پیارا حسین ہمارا حسین پیارا حسین خلافت راشدہ اوہ ہیں مقبول دو عالم وچ اوہ ہیں مقبول دو عالم وچ جڑے یار تو جان لٹا گئے ہر دکھ مصیبت ظلم و ستم صبران دے نال نبھا گئے ظالم ہو برباد گرے جڑے ظلم تے قہر وسا گئے نامت گئے قاتل دے طاہر نامت گئے قاتل دے طاہر
زمین تے بے خنداد شبیر دے کربلا بے خنداد شبیر دے توجہ کرنا بھائی کہو ذرا سبحان اللہ کہو ذرا سبحان اللہ آیا تاریخ حسین مکے جو چلیا بعد لکھیا ہے تیسرے میل تے بعد لکھیا ہے دن بعد جناب حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حسین جے تو آ گیا تھوڑے دیوار پکڑ لئی پیروں تے ڈہ پیا آپ کو سبحان اللہ حسین میری آخری بات سن ہن بھی وقت ہی کی وقت ہی ہونے بھی وقت ہی واپس ہونے بھی وقت واپس ہونے بھی وقت واپس اٹھے موت روندے تیرا اٹھے موت روندے اٹھے موت روندے تیرا چلتا نہیں بس کی کرا چلتا نہیں بس چلا بس فیصلے ہیں تقدیر ہمارا حسین پیارا حسین ہمارا حسین پیارا حسین خلافت راشدہ آپ نے فرمایا میرے بزرگ اس خاندان دے وچوں ایہو باقی بزرگ تھا حضرت عبداللہ بن عباس آپ نے دسیا اے او خوف ہے تیرے بابے نال کی ہے حضرت حسن نال کی ہے جی یہ تا لکھیا پہ ہم شیعان علی ہیں شیعان حسین ہیں آپ نے فرمایا سارا دھوکھ ہے اج وقت واپس لوٹ لیکن حسین نے آکھا میں نے سمجھ نہیں پہ لگ دی لگتا ہے کوئی اور شاہ میرے تھے قابل ہو چکی ہے بولو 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 جس نو تقدیر آتے ہیں آپ کو ذرا سبحان اللہ جس نو تقدیر آتے ہیں آگے چل تیرے امام دادا کرا میدان کربلا حسین نے سوچا کچھ ہویا کچھ مندر کشی کردہ منوال والو میرا کھڑا شیرہ بگو نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شہداء کربلا شابت تیرہ دی بارش وچ کھڑا جی میں چند ہوئے بدلا ہائے ہائے جی میں چند ہوئے جی میں چند ہوئے اس وقت اب میں گنا تیرہ دی بارش وچ کھڑا شیرہ بگو جس کیتے نہ سودے زمین تکبیر جان رسالت جان صحابہ ہمارا حسین پیارا حسین خلافت راشدہ طلب قیادت علی طاہر تھک تو نہیں گیا بھائی ہے عارضی زندگی چند لمحے یا چند دن یا چند سالے صحیح ہے عارضی زندگی چند لمحے یا چند دن یا چند سالے اے نہیں ملکیت کہیں سی رودی جلالے امانت رب اکبر دی جے رکھی خوب
امانت دیتی رب نو ہس کے صدقی جس نے وہ طاہر باکمالی کھانا چیرا بگو گرج کھانا بگو جس پیتے نہ سودے ضمیر دے گرج کھانا چیرا بگو جس پیتے نہ سودے ضمیر لاشا بہتر تن دیا لاشا بہتر تن دیا لہو گرد غبار چاڑ گئیاں لت پت ڈیٹھے خون وچ لت پت ڈیٹھے شہادت حسن بھی ہمارا حسین پیارا حسین ہمارا حسین پیارا حسین خلافت راشدہ آواز نہیں آ رہی بھئی 10ویں کا دن ہے کیوں آواز آپ کی بیٹھ گئی ہے ہمارا حسین پیارا حسین ملکہ شاہ حسین خلافت راشدہ ہم نے خراج تحسین پیش کرنا ہے بیابان جگل وچ جگل وچ کربل دے بڑا ہاشمی ایک شہزادہ اے پاک نبی دا پاک نواسا اوہے لخت جگر سہارا دا تیگیا پر سراپا سمرادا او گیا پر سراپا سبر دا ظاہر مصداق جو انعام بادا ترتن دیا پیا غبارت ہٹ گیا لہو گرد و غبارت ہٹ گیا خون وچ لت پت ڈیٹھے خون وچ لت پت ڈیٹھے ہاں خون وچ لت ڈیٹھے شہزاد حسن دیر دے خون وچ لت پت ڈیٹھے شہزاد حسن رب نو جانا پہ کرے جانا تکبیر دے کربلا دی سرزمین تے بے کنداز شبیر دے کربلا توجہ بھائی پترا پتی جیاں بھائیاں دیاں پترا پتی جیاں بھائیاں دیاں پہیاں لاشا تڑپ دیاں سامنے پترا پتی جیاں بھائیاں دیاں اوہ پہیاں لاشا تڑپ دیاں سامنے تے پھر ہویا کی منوار والو ہمارا حسین پیارا حسین ہمارا حسین پیارا حسین خلافت راشدہ پترا پتی جیاں بھائیاں دیاں او پہیاں لاشا تڑپ دیاں سامنے خیمیاں بچ تلاوت زور سے بولو زور سے بولو خیمیاں بچ تلاوت بھائی خیمیاں بچ آج تمہر بڑی تلاوت ہو رہی ہیں او
بڑی بات ہے سارے بولو اے ڈھیر لگتے ہیں جا زینب اوہ بولو سکی بینڈ تلاوت مصروف ہے ہائے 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 کوئی بینڈ گوانا کر نہیں سکتی یارو سامنے تسن پھرادا توڑے جتنی آج گل توڑے جتنی پردہ دار ہوئے نہیں رادا ہوش ردادا کل ستر قدم دی بٹھیائی ریا کسدا چن زہرادا قدم خیمے تو بہن نہ آیا او کے دا حوصلہ نائب زہرادا نہیں آنا نہیں آنا حسین پیارا حسین ہمارا حسین پیارا حسین نہیں نہیں ایک نعرہ لگاؤ سارے جواب دے تیران دی بارش ہوئی ہے نال نارے تقریر دی بارش ہوئی اوہ ہوندری بولو اوہ ہوندری دورنا نوٹا دی بارش نہ کرو کم از کم نعرے دی بارش سے کرو ایک کو نعرہ لاؤ تاں شیر پڑھتا پڑھنا نہ پڑھتا ہمارا حسین پیارا حسین ہمارا حسین پیارا حسین مخالف سنیں ہر کوئی سنیں آسمان دیکھے زمین دیکھے فضا ہوا خلا دیکھے ملائکہ دیکھے اسا حسین نہیں ہے اسا تو میں کہ علامہ محمد صاحب فرماتے پہن کیا بات ہے کئی بھیڑ گوارا یارو سامنے کسن بھرادا توڑے جتنی پردہ دار ہوئے او نہیں رادا ہو سردادا
تلاوتاں خیمیاں وچ خیمیاں وچ تلاوتاں ویکھو حوصلے پاک ہمشیر دے نعرہ تکبیر حکومت قرآن نعرہ اسلام خلافت راشدہ فلک شہادت علی طاہر طاہر جنوی تینو کون آدھے جو زینب بی بی پردے تو باہر آئی تینو کون آدھے جو زینب بی پردے تو باہر آئی میں آدھا اے آدھے قاضی آدھا ایمان آدھا قرآن آدھا ہائے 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 قرآن آدھا محبوب آدھا سیدہ فرمان آدھا تنو کون آدھا جو زینب بی بی اور پردے تو باہر آئی میں آدھا بہر نہیں سکتی اوہ تپاک رسول دی جائی ہون اگر خدا ہون میں پورا شناختی کارڈ انہاں شہزادہ شہیدہ پیش کر رہے ہیں پورا شناختی کارڈ وہ دے بعد میں کڑھیا ہے اپنا شناختی کارڈ تو نعرہ تکبیر شان رسالت شان صحابہ عظمت صحابہ شہداء نبوس صحابہ مقام صحابہ الغار صحابہ الغار صحابہ دار صحابہ خلافت راشدہ خلافت راشدہ تصویر پیش کر رہے ہیں فوٹو پیش کر رہے ہیں کربلا دے شہیدان دا اس دے بعد اپنا فوٹو لکھے رہے ہیں مفتی صاحب انہوں نے شناختی کارڈ پیش کرتا یقیناً عشق کا رخ گا وہ دے بعد مطلع بیٹھ ویکھی میری تصویر انہوں نے ڈالتی ہوئی وجہ ہے سجدے نمازہ تلاوتا اوہ سجدے نمازہ تلاوتا نہیں مشکل بچ قضا نہیں آواز ہے شناختی کا سجدے نمازہ تلاوتا سجدے نمازہ تلاوتا نہیں مشکل بچ قضا ہویا بے شک عزت منان والو 2037 10 محرم نواز رسول دی شہادت دن آپ دی آخری سجدے دا دن آپ دی آخری نماز دا دن آخری نماز اثر والی دا دن
حسن بھی مندر کشی کرتا ہے سجدے نماز تلاوت سجدے نماز تلاوت سجدے نماز تلاوت نہیں مشکل ہو یا نہیں مشکل ہو یا نہیں مشکل کیوں کیوں کاری جوہن قرآن دے ہائے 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 میری دعا ہے اللہ تعالیٰ حسین بناوے شکیا تنگ کرا تاں کر لئیے پیار نہ کر کرا تاں وہی کر لیں دعا کر سکتا ہوں اللہ تعالیٰ سچا حسین بناوے شکیا کو لیکن ایک گل جڑا حسینی ہے او نبی دے صحابہ دا بغض رکھ نہیں سکتا دل سارے بولو میں جو کھنا پہ بیٹھتا عالم تصور کہ حسین حسین نظر پہ گئے صدیق اکبر دی بوڑھا صحابی بچ گیا ضعیف صحابی بھج پیا او دور یاد آ گیا نانے دا تے نواسے دا مولا علی دی انگلی پکڑ کے چل رہا جناب صدیق اکبر نے چاہ کے کندھیاں تے بہا لیا تے فرمایا حسین اکھاں بند کر وہ وقت یاد ہے ہی جد ایمیں طرح نانے دے کندھے دے سوار ہویا ہوں میں سنت پہ پوری کرتا اپنے یار کی اولی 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 بھرا اولی علی پھر میں سڑتی یاری دوستی اپنے تھا دے پھر میں اس وقت چاہیا جو میرے نبی دی شکل ورگی شکل سبحان اللہ تو تے زہرہ یاری ہے نا میں نے جتے نواز رسول کا سمجھ کے کندھے تے بٹھایا نا تے اتنا ٹرسا جتنا نبی ٹریا شانی صدیق اکبر زندہ باد شانی صدیق اکبر زندہ باد خلافت راشدہ تے اتنا ٹرسا جویں تے نانا جتنا ٹریا تے اتنا ہی ڈھلک ڈھلک کے ٹرسا مٹک مٹک کے تو سچ میں زنانہ ٹریا تی انہی وقت پچھا اور سوارا کی ہو جائیے سواری سارے بولو سبحان اللہ تو خدا دواسا کر کے آدھا میں اے محبت ہے یا بہت جا بہت بولو دواستا مان دل نصاب کر مر جانے تو بھی تے میں اسا چاہنے ہیں کہ دن قیامت دے ایو حد حسین بھی نہ پلوے صدیق بھی نہ پلوے علی بھی نہ پلوے نبی بھی نہ پلوے اور بعد خدا کے چھوڑ دیو میں خود نہ پیدا ہوں آپ خود رہا سبحان اللہ اس وقت اگر امیر نقشہ کربلا دے شہداء دی تصویر انہاں دا فوٹو انہاں دا شناختی کارڈ سجدے نماز تلاوت کاری جوہن قرآن دے کاری جوہن قرآن دے پھر سنو کیوں کاری جوہن قرآن دے لالے بھر کے جوہن تفسیر دے جان رسالت جان صحابہ ہمارا حسین پیارا حسین شہدائے کربلا شہدائے کربلا خلافت راشدہ فرق جہاد طریقہ ہے تجھے پورا شعر سمجھا نہیں پھر میں پڑھتا میری مجبوری ہوگی ہے کہ میں نے چلو ہاتھ ہو کے پڑھتا پھر نہیں مشکل وچ قضا ہو یا نہیں مشکل وچ قضا ہو یا
وسدی بارش تیرا دی ریاست نمازاں پڑھدا اس بلدی ریت تے رکھ پیشانی اور رب نو سجدے کردا منزلہ چلدا تیرا چہرہ زیرو کونین دوالی او گھن ترکا سارا گھر دا سجدے نمازہ بلاو کا نہیں مشکل وچ ہو جاندے مشکل وچ قضا ہویا کاری جوہن قرآن دے ڈالے بھر کے جوہن تفسیر دے کاری جو ہم قرآن دے نالے بھر کے جو ہم تفسیر دے وہ نالے بھر کے جو ہم تفسیر دے حضرت جو میں شعر پیش پکرتا وگو امید وسیعہ پاک بدلتے وگو امید وسیعہ پاک بدلتے لزتیرت تدوارا ریا ظلم دی چکی بچ پسدا او ہر زخم وچ زخم ہزارا نہ ہویا چمدارا دا کیتا جتنا ظلم غدارا کیتا جتنا ظلم غدارا کیتا جتنا ظلم غدارا آکے طاہر مولا کوئی شکوہ نہیں او تیرا چاہتا بس دیدارا آپ خود شکر گواہ حسین شکر گواہ حسین چھوڑی نہ کسر ظالمہ کوئی بربریت ظلم دی چھوڑی چھوڑی نہ کسر ظالمہ کوئی بربریت ظلم دی چھوڑی نہ کسر ظالمہ کوئی بربریت ظلم دی کوئی بربریت ظلم دی پاکانو ایسی عذیت ملی پاکانو ایسی عذیت ملی پاکانو ایسی عذیت ملی جو لائق نہیں تحریر دے پاکانو ایسی عذیت ملی جو لائق نہیں تحریر رب نو جانا پیش کرے شانار اللہ شانار اللہ تکبیر تکبیر ہمارا حسین پیارا حسین ہمارا حسین پیارا حسین خلافت راشدہ ملک شہادت علی طاہر تھک گئے توجہ ہے نا سنو ہم شکل نبی دی علی اکبر سبحان اللہ اچھا پوچھا ہم شکل نبی ہم شکل نبی دی علی اکبر جگہ ٹھٹھا پرچھا کھا کے تاریخ آتی ہے جگہ ٹھٹھا پرچھا کھا کے ہو بھی نقشہ باش ہو بھی نقشہ باش آنکھیں پیو اکبر دا اکبر دی لاش تے آکے ہو بھی نقشہ باز آنکھیں پیو اکبر دا اکبر دی لاش سے آکے چکیا پتر دسینے تو آکے منہ اسمان دو چاکے میرے شعر ترجمانی بہت ساری کر گیا ہے
پھل چھکیا پتر دے سینے جو نہیں سمجھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ صحابہ کربلا کا جام کربلا کا جام خلافت راشدہ پھل چھکیا پتر دے پوشت جو نہیں سینے جو کی سمجھ دے ہو یار ہاں میں یوں تو تنگا کیا کیا کہ او مر گئے دیا مجھے نہ کسی طرح خدا تو دیں دے غلط ہوئے صحیح اسمان نہ جا لگ دے تے تُسی بات سمجھیں دے ہو 6 مہینے دے بعد آگو سبحان پھل چکیا تصویر پھل چکیا پتر دسنے جو آکھے وہ اسمان دو چاکے تے توڑے طاہر اکبر ہون ہزارہ قربان خدا دینا کربلا دی سرزمی تے تاج شبیر دے کربلا دی سر اور کوئی لگی لکھی دے بغیر میں اپنا فیصلہ کرتا ہوں اپنے عقیدے دا اپنی عقیدے دا نہیں جتوا سا ٹوریا سے سارے علامہ محمدی تک کھول کے آخدا سنو پاکاں دے خون چہت جے دے بول پاکاں دے خون چہت جے دے ہن مستحق جہنم دے جیڑا نہ بول سی مدبو آ جا سی پاکاں دے خون چہت جے دے ہن مستحق جہنم دے پاکاں دے خون چہت جے دے مستحق جہنم دے مستحق جہنم دے مستحق جہنم دے نہ دے نہیں ہم وکیل اساں نہ دے نہیں ہم وکیل نہ دے نہیں ہم وکیل اساں تیرے قاتل نے بدرے منیر دے توجہ انہاں دے نہیں ہاں وکیل اساں انہاں دے نہیں ہاں وکیل اساں ایک وکیل تواڈے چوں ساڈے کوئی نہیں استا حسین دے وکیل شہیداں دے وکیل نبی دے پیارے لاڈلے شہزادے نواسے حسین دے وکیل چھکیا کو بے شک توجہ کرنا بھئی پاکاں دے خون اچ ہاتھ جے دے ہن مستحق جہنم دے جس آگ دے خون اچ ہاتھ رنگیا ہاتھ رنگیا جس آگ دے خون اچ ہاتھ رنگیا دھرتی دا قوم بدبخت دے فتیاب حضور دے شہزادے کھادی ابن زیاد شکستے ابن زیاد شمرتے حرمل کتے رہ گئی سلطنت اکھاں ہومن بیچن والی ظاہر او پھر دوس حسین دا تختے
اسا انہاں دے نہیں ہاں فقیر اسا جڑے قاتل نے بدرے منیر دے انہاں دے نہیں ہاں فقیر میں شیر پڑھدا دے تسی ہاتھ پڑھ کر کہا کو بے شک انہاں دے نہیں ہاں فقیر اسا انہاں دے نہیں ہاں فقیر اچھا نہیں ہاں فقیر اسا جڑے قاتل نے بدرے منیر دے انہاں دے نہیں ہاں فقیر اسا جڑے قاتل نے بدرے منیر دے انہاں دے نہیں ہاں فقیر اسا جڑے قاتل نے بدرے منیر دے انہاں دے نہیں ہاں فقیر اسا جڑے قاتل نے بدرے رب نو دعوت پیش کرے شاندار تکبیر سنو اگلی گل مکافات عمل مکافات یعنی توڑی میری زبان ہے جڑا کرسی ہو شیر میں پڑھتا تے پھر میں نمبر بار اڑ 10 کے جیسا ہائے رب دے بولو رب چکیا کو کیویں سارو حسین دا آیا جتھے سارو حسین دا آیا جتھے آیا اتھے ہی ابن زیاد سر نہیں آواز ہی پڑے کوئی کیسا ہو کو سارو حسین دا آیا جتھے آیا اتھے ہی ابن زیاد سر سارو حسین دا آیا جتھے سارو حسین دا آیا جتھے آیا اتھے ابن زیاد سر آیا اتھے ہی ابن زیاد سر آیا اتھے ہی ابن زیاد سر انہوں مقابات عمل انہوں مقابات عمل بکھو رنگ اس ذات قدیر دے ایک مدت گزر گئی عبدالملک بن عمیر لیسی بیان کرتا ہے کہ میں کوفے دے اندر قصر ہمارا تچ عبدالملک دے کول بیٹھا سا تے میں کیا جی بات ہے ایو محلے جتھے میں کھدرال حسین دا سر کٹے ہویا ویکھیا کچھ دنوں دے بعد جتھے حسین دا سر ہے اتھے ہی عبید اللہ بن زیاد دا سر کٹے ہویا ویکھیا کچھ دنوں دے بعد اسی جگہ دے مختار صفی دا سر کٹے ہویا میں ویکھیا کچھ دنوں دے بعد موسیٰ بن عمیر دا سر اتھے ہی کٹے ہویا میں ویکھیا سبحان اللہ ادھرا کٹے ہویا ویکھیا جب ملا جا کے سچ سکجی ہے ہو سکے محلی منحوس ہے اے محلی منحوس ہے جلدی کرو کہ سوال کرو ورنہ میں بھی آپ ادھر سبحان اللہ مکافات عمل گل مکاریا اے شیر پردہ بھائی تو جو کرنا سارے حسین آیا جتے آیا اتھے ہی ابن زیاد سر آیا اتھے ہی ابن زیاد سر مکافات عمل مکافات عمل بکھو رنگ اس ذات قدیر دے مکافات عمل رنگ اس ذات قدیر دے مکافات عمل رنگ اس ذات قدیر دے مکافات عمل رنگ اس ذات قدیر بس میں آخر سے طاہر نوکر آل دا آخری شیر یہ پورا
قصیدہ تو میں نہیں پڑھیا چونکہ نماز قضا ہو رہی ہے تے اے پوری کیسٹ تو ہنے مل جائے گی اس نال کمرے دے وچ ایک کیسٹ بھی جتنی نویاں نظمہ میں پڑھ چکا پچھلی رات تک وہ بھی رات نہ پڑھے میں حق چار دا وہ سنن دے کرتے سی ڈی ایم بھی ہم دیکھ کے لے کے جائے اور تو جو بھائی طاہر نوکر آلدہ طاہر سنی نوکر آلدہ چھکے کو بے شک سنی نوکر آلدہ طاہر نوکر آلدہ خادم صاحب زواج دا صحاب نبی آل نبی صحاب بولو آل نبی صحاب آل نبی صحاب نبی سارے مسل کھڑتے کھیر دے نبی صحاب نبی سارے مسل کھڑتے کھیر دے آل نبی صحاب نبی سارے مسل کھڑتے کھیر دے رب نو جانا پیش کرے جانا رلا تکبیر تکبیر نعرہ تکبیر جان رسالت جان صحابہ ہمارا حسین پیارا حسین خلافت راشدہ دولت جہاد سرستہ ہے رب نو جانا پیش کرے جانا رلا تکبیر دے کربلا دی سر زمین تے دیکھن شبیر